ہن میہی آون پے اساں وس پے ہیں تیڈا بیت حرم سیاں پہلا قدم گھروں چاون تھے اساں بس پے ہیں ناشاد قسم تیڈے سردی سئی تیڈا آمن تھے اساں وس پے ہیں حمد و صلاۃ دے بعد قابل عزت و صد احترام بزرگان دین نوجوانان اسلام جتنے سرکار دے غلام اس محفل کو عبادت سمجھ کے بیٹھے ہو اللہ تعالیٰ سب دا مل بان قبول فرماوے انہاں دا مقصد صرف پیٹ بننا یا اس محفل اندر تضحیق کرنا یا چھٹا تے مذاق کرنا ہے اللہ انہیں کو شیطان دے شرک نے بچا کے نبی دا عاشق پڑھاوے آمین بلند آوازن آمین اللہ رب العزت نے مومن کو دو نگاہ دیتے ایک بصارت دیتی ہے بھئی بصیرت دیتی ہے بصارت ظاہریہ کو حدن بصیرت دل والی آنکھ کو حدن میرے پاک نبی دی پاک ذات فرمائے جڑا مومن ہے وہ بڑی عمیق نگاہ نال لے مومن دی بصارت ہی بے مثال ہوندی ہے مومن دی بصیرت ہی بے مثال ہوندی ہے اسا محفل جبان والے ہر چہرے کو پڑھ دے ہیں ہر صاحب بصیرت کو جان دے ہیں چونکہ کچھ لوگ دا مقصد حضور دا ذکر و میلاد یا عبادت نہیں ہوندہ وہ ولوی چل کے آباد اللہ پاس کرنا واسطے لیکن ایک بات عرض کر دیواں بھاویں جو جڑی نیت نال آندن ایک کریم دا ذکر ہے خالی کوئی نہیں ویندا اللہ چا سبحان اللہ جھولی خالی کوئی نہیں ویندا میرے پاک نبی فرمائے جتھا اللہ دا ذکر ہوئے میں نبی دا ذکر ہوئے فرشتے شامل تھے رب دے بھیجے ملائکہ آندن ونجو دیکھاؤ میرے بندے کیا پکر رب دے فرشتے آندن مل باندن اللہ دا ذکر سندن ان دے حبیب دا ذکر سندن واپس والوین میرا پاک رب جانی جان رب حال گھندے میرے بندے کیا بیٹھے کر اللہ اچھا سبحان اللہ جاندہ بھی ہے تو سماشا اللہ اکثر تعلیم یافتہ تشریف فرما ہو اللہ حضور دا عشق نصیب فرماوے کل ہی تعلیم کلہ علم کم نہیں آندہ جب تک علم نال ادب نہ ہوئے شیطان وڈا عالم ہا معلم الملکوت ہا فرشتیں دا استاد ہا وہ کو علم تے ناز ہا نبی دا ادب جو کہنا ہا مردود تھی کہ مر گئے ہاں سارا علم کم نہیں آندہ علم دے نال محبت نبی تے عشق مصطفیٰ کم آندے اگر اے مل ونجن سونے تے سہاگا ورنہ کلہ عشق بھی گمراہی ہے کلہ علم بھی گمراہی ہے علم بھی ہوئے عمل بھی ہوئے عشق بھی ہوئے چونکہ عشق دی ریت سارے جہاں تو جدا نہ راب خدا نہ قراب خدا جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا عشق قائل بلندی تے پستی دا نہیں مان چھڑ دا زلیخہ دی ہستی دا نہیں عشق کردہ رفیق اپنی مرضی دے کام نہ شاہ بے خدا نہ گدا بے خدا جتا علم ہوئے نال عشق بھی ہوئے وال سونے تے سہاگا کلہ عشق گمراہی ہے کلہ علم گمراہی ہے اللہ اکبر دعائیں مل ونجن وال سونے تے سہاگا جلے نبی دا عشق اگر علم تے غالب آ بنے اللہ گواہ ہے عشق اگر علم تے غالب آ بنے وال کائنات دے اندر او دا مقام اے بنوے دے واسی روم دا ہوئے وال ذکر کائنات دے ہر کونے تو
ہوندے واسی حبشتا ہوئے ول ذکر کائنات دے ہر کونے تے ہوندے واسی کہیں خطے تے ٹکڑے دا ہوئے کائنات دے کونے کونے ذکر ہوندے وجہ کیا ہوندی ہے انہیں ظاہر تے باطن دے نبی دے عشق دا ایسا رنگ چڑھائے من تن شدم تو من شدی من تن شدم تو جا شدی تا کسر گوید بعد ازی من دی گرم تو دی گری جلے رنگ چڑھ بنے نا ول بلال حبشی جیسے غلام ہو کے ول کعبے دی چھت دے اذان پڑھتا ہے ہاں عشق مصطفیٰ دے سمندر دے ہوتا جن اللہ دی قسمیں عشق مصطفیٰ دے سمندر تو موتی کٹ کے پیش کرن والے ول عقل دے ترازو نہیں چاہتے نا نا نبی دی ذات دے نبی دی صفات دے نبی دی اقوال دے نبی دی افعال دے نبی دی سیرت دے ڈھل ویندن اللہ اکبر حتیٰ کہ اتنے ڈھل دن ول آمن والے غیر جانن والے لوگا کو پوچھنا پوندے جڑی محفل دے اندر اے لوگ جمع بیٹھے انہیں وچ محمد کون ہے سرکار دے صحابہ حضور دے کٹھے بیٹھے ہوئے نہا میرے پاک نبی دے غلاموں تے آمن والے جڑے بارہوں لوگ آمنا کلمہ پڑھن واسطے یا کلمہ پڑھی ودیان نبی دی عظمت سن کے زیارت واسطے آئیں ول پوچھ دیان انہیں جو محمد کون ہے انفرادیت کیوں نہ لگ دی ہے جی میں نبی دی پگڑی میں صحابہ دی پگڑی جی میں نبی دے کپڑے میں صحابہ دے کپڑے جی میں نبی دے چہرے تے داڑھی میں صحابہ دی داڑھی جی میں نبی دا حسن و جمال اللہ اکبر کبیرہ نبی دے غلام نبی دی سیرت دے صورت جو ڈھلے بیٹھے ہیں پیچھے پوچھنا پوندا انہیں جو محمد کون ہے قیامت دے دن حالی تخیر رسی طویل ہیں کوئی کہیں کو پوچھن والا کوئی نہیں بس سال دے بعد میلاد منایا یا کہیں نات خان جنت دا ٹکٹ تا کو پکڑایا یا کہیں خطیب نے جنت دا ٹکٹ دیتا بس تو سا جنتی ہو نماز دی ضرورت کوئی نہیں ڈاڑی دی ضرورت کوئی نہیں سچ علاوان دی ضرورت کوئی نہیں حق دی گواہی دی ضرورت کوئی نہیں والدین دی عزت دی ضرورت کوئی نہیں میلاد مناتے سدھا جنت جویسے ہیں یہ تے کو غلط فہمی ہے یہ ٹکٹ جنت دا انج نہیں ملدا رب دی قسمیں میرے پاک رب دا قرآن پہ فرمائے دے وَاعْتَسِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَانْقَذَكُمْ مِنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ اللہ دی ذات فرمائے یہ میری رسی کو مضبوطی نال تھامے رکھا ہے یہ کو نہ چھڑا ہے تفرقہ نہ کرا ہے تفرقہ بازی نہ کرا ہے اللہ دی ذات فرمائے کیا تو آپ کو نہیں خبر میں کیسی نعمت تورے اندر عطا فرمائیے کیسا عظیم نبی بھیجے تو سا جہنم دے گلڈے دے پہنچ گئے ہوئے کوئی جہنم دے کنارے دے پہنچ گئے ہن کوئی جہنم دے وچ داخل تھی گئے ہن میں محمد دے صدقے گلڈے دی بچا گی دے جہنم دے بچا گی جہنم دے کنارے تے پہنچ گئے ہوئے میرے پاک رب دی ذات فرما کنتم علی شفا حفرۃ من النار جہنم دے گڑھے تے گئے کھڑے ہوئے میں اپنے نبی دے صدقے اپنا عظیم نبی بھیج گئے نبی آیت قرآن ہے بولو نبی آیتا قرآن آئے نبی آیتا رب دی پہچان تھئیے نبی آیتا ساری کائنات تخلیق تھئیے یہ نبی نہ ہوئے ہاں بلکہ ساری کائنات نہ ہوئے ہاں لولاکا لماد حرط الربوبیہ اللہ دے پاک نبی دا فرمان حدیث قدسی زمان مصطفیٰ دی فرمان خدا دا حبیب یہ تیکو نہ بنندہ اپنی ربوبیت دا اظہار ہی نہ کرندہ جتا ربوبیت دا اظہار نہ ہوندہ پھر یہ ساری کائنات نہ ہوندی علامہ چاہ جو جملے اگر جاگ دے بیٹھے ہونا جڑے حق سچ سننا چاہتے ہو اللہ ملک سبحان اللہ اللہ گواہ ہے یہ نبی نہ ہوندے یہ باہر تے بار نہ ہوندے یہ نبی نہ ہوندے حجر و شجر نہ ہوندے یہ نبی نہ ہوندے یہ برگ و سمر نہ ہوندے یہ نبی نہ ہوندے یہ ذرے تے ذر نہ ہوندے یہ نبی نہ ہوندے یہ باہر و سمندر نہ ہوندے یہ زمین نہ ہوندے حضور نہ ہوندے زمین و آسمان نہ ہوندے حضور نہ ہوندے ملک تے رضوان نہ ہوندے حضور نہ ہوندے حور و غلمان نہ ہوندے
ہوندے عرش و کرسی نہ ہوندے لوح و قلم نہ ہوندے عرش عظیم و مکین و قریب نہ ہوندے عرش علا نہ ہوندا عرش استوا نہ ہوندا عالم لاہوت ناسوت جبروت ملکوت نہ ہوندے یہ ساری کائنات نہ ہوندی جے ایک محمد دی ذات نہ ہوندے جائیں دی وجہ کنے وجہ تخلیق کائنات ذات مصطفیٰ دی اللہ دی ذات نے کائنات بنائیے جنہ دی وجہ کنے اللہ کائنات بنائیے یہ چھوٹا مجمع نہیں میرے واسطے عظیم اجتماع ہے چونکہ کلے تو سا نہیں بیٹھے تو کو علم ہی نہیں نظر نہیں آدھے تو اندر اللہ دے فرشتے ہی بیٹھے جتا شیطان ایسی سونی محفل وچ مخل تھیمن دی کوشش کریں دے اتا اللہ دے فرشتے جتا رب دا قرآن پڑھی چے اتا فرشتے آکے محمد ساکو نظر نہیں آندے فرشتے باندے نظر نہیں آندے اللہ اکبر میرے پاک نبی دے علماء میں عرض کر رہی ہوں اللہ دی ذات فرمائے اور نبی آئین اللہ قرآن دیتے احکام دیتے اور اے اللہ دی سچی کتاب یعنی اللہ دی پاک ذات نازل فرمائیے اے عظیم کتاب فصیح و بلیغ کتاب نازل خدا کی دیئے صحابہ کو سنائی بھی ہے مصطفیٰ نے سمجھائی بھی ہے مصطفیٰ اور یاد رکھنا جنہ لوگوں دا خیال ہے نا ہر بات قرآن تو منیں دے وہ بھی جماعت ہے میرا مطلب کہیں دے تنقید نہیں سمجھاؤں دی بات ہے میں پہلے بھی ایسا مزاج رکھنا علماء نے مصطفیٰ جڑے آدھنا سا کو ہر بات قرآن تو دکھاؤ قرآن تھے تا منیں دے ورنہ نہیں سے منیں دے میں آدھا ہر بات قرآن کھڑی ہے قرآن جو آکے ولا رتبن ولا یابسن اللہ فی کتاب مبین کلہم خشکی ترید علوم قرآن وچ موجودن تبیان اللہ کل شے ہر شے دا بیان قرآن وچ موجود ہے قرآن وچ موجود ہے مگر اللہ گواہ ہے قرآن او تک سمجھ نہیں آندا جب تک زبان مصطفیٰ سمجھ نہ آوے جب تک نبی دی حدیث سمجھ نہ آوے قرآن جو نازل تھا جبریل کھل کے کنہ لوگ دا خیال ہے جبریل نبی دا استاذ ہے ایک حوالے نال علماء نے لکھا بھی ہے جو استاذ ہے ایک حوالے نال لکھا بھی ہے استاذ ہے میں اوپر سے نہیں میں میں جڑی بات سمجھاؤنا چاہتا میرے پاک نبی دا غلاموں یہ نبی دا امتی ہے نبی دا غلام ہے نبی دا نوکر ہے نبی دا درد دربان ہے کل سارے نبی دا نہیں آدم کنے گھن کے سارے پاک نبی تک ہر نبی دا دربان ہے جبریل آئے قرآن گھن کے الف لام میم میرے پاک نبی فرمائے علم تو فہم تو عرف تو یا رسول اللہ میں کو سمجھ نہیں ہے مقصد کیا ہے الف لام میم دا مقصد کیا ہے میرے پاک نبی فرمائے میں جانا میرا خدا جانے تو پیغام سنا میں حدا جمع جبریل کو نبی دا استاد بننا جب میں تو کو خوش کرنا میں اس طرح جملے آکر شاید کوئی خوش تھی پوسی بریروین دا عقیدہ ہی ہو جو جبریل نبی دا استاد ہے میں پوچھنا چاہنا نبی کو جبریل عرض کر رہی ہے الف لام میم دا مقصد کیا ہے پاک نبی فرمائے میں جانا میرا خدا جانے تو پیغام سنا حروف مقطعات الف لام میم صاد الف لام را الف لام میم را کاف ہا یا عین صاد ہا میم عین سین قاف صرف قاف نون والقلم ما یسطرون اللہ دا قرآن ہے میرے پاک رب دی ذات نے بھیجے جبریل گھن کے آئے جڑا گھن کے آئے ہو کو پتہ کہیں نہیں جائے بھیجے یا او جان دے یا ہی دے رموز کو محمد مصطفیٰ پہلا سبحان اللہ اللہ اکبر میرے پاک نبی دی ذات نے قرآن سکھائے قرآن سمجھائے اور او تک احکام قرآن لاگو نہ ہو سن جب تک صاحب شریعت جو حکم نہ فرماؤ جاگ دے بیٹھے ہو کچھ تھوڑا جیاں ایک خواص لوگ واسطے گفتگو ہے مشکل نہ سمجھا ہے میں آسانی نال کوشش کر دیا سمجھ آوے قرآن دے بعد نبی دی حدیث قرآن دے بعد نبی دے فرامین نبی دی حدیث ہے اے بھی دین ہے قرآن بھی دین ہے نبی دا فرمان بھی دین ہے اور ان دے علاوہ پاک نبی نے جڑا کام کیتے او بھی دین ہے جڑا کام نبی حکم فرمائے او بھی دین ہے جتا پاک نبی دے سامنے کام تھیندا پائے نبی چپ بیٹھے اے بھی دین ہے جتا نبی رو کیا کہنی وہی دین بولو بولو جتا نبی روکیا نہیں نہ خدا روکے نہ مصطفیٰ روکے اے بھی دین ہے میں پوچھنا چاہنا او
کیڑے مقام تے لکھیا کھڑے جو نبی فرمایا ہوئے میرا میلاد نہ منائے. اگر نبی دا میلاد روکے نبی نے ایک حدیث ضعیف میں کو لکھا میں حاجی رمضان صاحب کو آج روکی بیسا این دا میلاد نہ منامی جو نبی نے روک دیتے یہ نبی چپے نہ کل بدعتا نہ آج بدعتے نہ کل حراما نہ آج حرام ہے. عبادت سلیندن یہ عین عبادت ہے. اگر بدعت آکھو تو ہی بدعت حسنہ مستحبہ والے بدعت اگر آدھیں والے مستحبہ ہے یہ او بدعت ہے. کہندے ہوتے فتوہ لے سے عمر تے فتوہ لے سے عثمان تے لے سے علی تے لے سے حسن مجتبہ تے لے سے شہید کربلا تے لے سے کہندے ہوتے فتوہ لے سے یہ بدعت فتوہ لے دے غلطہ نبی دے صحابہ نہیں بچ دے یہ تراویح کہیں شروع کی دیئے. چلو ڈوڑے پڑھا وال سمجھ آتا اللہ اچھا سبحان اللہ. یہ تراویح کہیں شروع کی تھی میرے پاک نبی مسلسل مہینہ کہنی پڑی. کچھ لوگ ہیں خیال ہے کہ بریلوی جرہ 10 منٹ پہلے روزہ افطار کریں دیں نا اللہ انہیں کو سزا دیں دیں یہ 20 رکعت تراجہ پڑھ دیں جاگ دے بیٹھ شاہ توارے ہمسائے ہو سن میرے ہمسائی ہیں ایمیں آدھیں ایڈا اسا روزہ کھلیں دیں 10 منٹ پیچھے اندھارا تھیں دے انہیں کو بڑی جلدی مسیں ڈی لہن دے یہ روزہ کھول لینا بلا جلدی جو کریں دن والے انہیں کو سزا نہیں. یہ پورا 20 رکعتاں یہ تراویح پڑھ دن قرآن سن دن. میں پوچھتا توڑے کو لو اگر سینچ ایمان کھڑے تا جواب لیوا ہے جے مر گئی ضمیر مردہ تھی گے وال تیرا نصیب ہے جیرا خدا دی بارگاہ اندر قیام کر کے نماز جو قرآن کھڑا پڑھ دے یہ رب دی سزا بھی ہے. یہ تا آسن قبرہ تے لکسن خبرہ آسے قیامت دن لکسی پتا جو قرآن پڑھا کہیں پڑھایا کہیں سکھا کہیں سکھایا کہیں جے کو بسم اللہ پڑھنی نہیں آدھی سورہ فاتحہ پڑھنی نہیں آدھی سورہ اخلاص پڑھنی نہیں آدھی سورہ کوثر پڑھنی نہیں آدھی قرآن نال واسطہ کہنی وہ کہ میں بھی محمد دین رکھا دے میں بھی علامہ تطہرہ نا دے لکھاوے فلا علامہ جاہلہ لکھاون نال کوئی علامہ نہیں بندہ. علامہ او ہے جنہے سینے اندر اللہ دا قرآن بھی ہوئے محمد دا فرمان بھی ہوئے دین محمد سکھے صحیح سکھائی سکے. اللہ گواہ ہے تو عبادت نال مذاق کرے اللہ تیرے نال دنیا دے کیا کرے سی مردے میں کیا ہو سی حشرج کیا ہو سی گبر دے اندر تنبی دی سنا نہیں کہنا تھی. اکبر رسول اللہ نعرہ حیدری سیدی مرشدی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی. جاگ دے بیٹھے ہونا میں بالکل مختصر عرض کرنا ہے. غلامان مصطفیٰ کیڑے کیڑے نبی دے غلام تے بدعت دے فتوے لے سے یہ خطبے دی اذان خطبے دی جی یہ دوجی اذان کہیں شروع کی تھی حضرت عثمان غنی کہانی میں پڑھ دے نبی کم نہیں کیتا صدیق نہیں کیتا عمر نہیں کیتا عثمان کیتا لا فتوہ عثمان تے نبی کم نہیں کیتا صدیق نہیں کیتا عمر نہیں کیتا تائیں کیوں کیتے لا فتوہ نبی دے غلام عمر بن خطاب دے جب تراویح 20 رکعتاں پورا قرآن ہک کے امام دے پیچھو پورا مہینہ ایک قائم کر کے فرمائے نے ہادہی نعم البدعہ کیا ہی سونی بدعت ہے. اگر تراویح تو بدعت اگر نیکی دے کم دے بدعت دا فتوہ لے سے تراویح تا نیکی دا کم میں کیا دیوبندی کا نہیں پڑھ دا کیا اہل حدیث نہیں پڑھ دا گھاٹ پڑھے یا ود پڑھے کیا آسانی سے پڑھ دے سارے پڑھ دے ہیں. عمر بن خطاب کھڑا دے نعم البدعہ ایک کام نہیں عمر دا جڑا نبی نے نہیں کیتا تو عمر نے کیتے وہی دین دا حصہ ہے. اللہ گواہ ہے اگر عمر دا کیتا کم تے کو پسند نہیں بل جڑے کم عمر کیتن جے ضمیر زندہ تو سارے جوڑ دے. یہ پولیس دیا چوکیاں عمر نے بنائے تو تاریخ نال ہووے واسطہ تھا حدیث نال ہووے واسطہ تھا. تو سادوے شاہ فرمایا گھوڑے کو تیرے متھے دے کائنہ تلائیے بس ممبر تے نات خائیں ہی ہو پڑے مولوی ہو پڑے
اساں اگر توارے مزاج نہ ٹر دیں بچدا نہ ساڈا کاکے نہ توالا کاکے لاگ دے بیٹھے تیرو نات خان دا تواری جیب دو دے میں تواری جیب نہیں میں ٹھڑے دا میں تورا ضمیر بیٹھا دے دا میں تورے ضمیر دا بکھا میں دیکھنا چاہتا یہ ضمیر دے اندر ایمان جاگ پوگے اللہ دی قسم ہے اسلام بھئی شہدنا ہے ایمان بھئی شہدنا اسلام بھئی شاہ ہے ایمان بھئی شاہ ہے حق سے قاری صاحب دلیل ہے ہاں پڑھ دے جنازہ ہر مسلمان دا مسلمان جنازہ پڑھ دے وہ جنازے دے نبی نے کئی دعا میں سکھائیں ایسا عام طور دے یہ دعا پڑھ دیں اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام توجہ میری بات ہے یہ دعا مک گئی ہے یا راندھی ہے اگو راندھی ہے اچھا اے اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام یہ کلمہ اسلام ہے کوئی نہ بولو کلمہ اسلام ہے جنا نماز اسلام ہے روزہ اسلام ہے داڑھی اسلام ہے قرآن اسلام ہے یہ سارے احکام اسلام ہے جلے اسلام آگے وقت بئی کڑی شہر رہن دیا گالت مکی نہیں فرمائے اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہو علی الایمان اللہ جیدہ رہا اسلام تے موت آوے ایمان تے چونکہ اسلام لاگو تھیندے ظاہر تے ایمان لاگو تھیندے باطن تے بائے مقام تے اقرارم باللسان و تصدیقم بالقلب زبان نال اقرار کر دل نال ہاں زبان دنال اقرار کر دل دنال تصدیق کر اگر زبان نال اقرار دل نال تصدیق نہیں ول اتضاد ہے اتھا تضاد ہے اتھا منافقت ہے اے حدن جو مولوی بیت دی خاطر جازی کریں دن میں پوچھنا چاہتا ہکے گھر دے دو فردن ایک پیوے بھی اپوترے پیو منافق تھی کے مر گئے پوتر عاشق تھی کے مر گئے زمانہ مصطفیٰ دا ممبر تے اللہ رسول بیٹھے جاگ دے بیٹھے کبھر علامہ صاحب علامہ شفقت محبود صاحب اللہ آپ کو شفقت فاروق صاحب اللہ آپ دی عمر دراز کرے عالم ہیں فاضل آدمی ہیں تو علیہ علاقے دیں لیکن جوڑ کے حق بد کارج کرے ساں جی میں بہر والے دی عزت کریں دے ہو نا علاقے والے علماء دی عزت یاد رکھنا علماء جڈن دی مسئلہ پیش آسی دین دا مسئلہ تیرے سیاستدان حل کہنا کرے سا یہ تو زرداری صحبہ کے حل نہیں کرے سبحان اللہ جاگ دے بیٹھے ہو جنہ دے استقبال دے تو ساں کروڑا روپے لا کریں تباہی و بربادی رزق دی کریں دے ہو نا اندہ حساب دے سو ہاں استقبال تے کروڑا روپے تے اربہ خرچ کریں دیں جو فلاں سیاستدان پیان دے فلاں سیاستدان پیان دے فلاں سیاستدان پیان دے تے کو لگ بھی سی پتا تو سیاستدان تیرے نال ویدہ کے میں ہے یہ تے غریب ہو کے نبی دا نادار تے مفلس ہو کے ڈاہتے بھی 30 روپے نبی دا دین واسطے نبی دی شان سن کے خرچ کی دے اون دا حساب دے سیں این دا حساب پیسے شبلہ حاجی محمد رمضان سے مربع دے مالک نے غریب آدمی ہے مربع دا مالک نہیں مزدور آدمی ہے مربع دا مالک نہیں ہر سال نبی دا میلاد اخراجات جو ہیں پہ ای کو پیسہ پیارا کہنی کیا اے عید دماغ دے اندر ذہن دے اندر اللہ دی ذات سوچ نہیں رکھی اللہ اکبر تو بڑا سیان ہے نبی دے میلاد کو بدعت پیا دے خدا واسطے حتبت کو پیا دا اتھا کتھا فتوہ لے سے نبی دا میلاد اگر تو اختلاف کرے آپ نہیں جاتے محمد ذکر تے کہیں مسئلہ کے بندے کوئی اختلاف ہی کوئی تو لفظ میلاد دے اختلاف ہے نا مگر نبی دے ذکر دے اختلاف ہے شیعہ ذکر کرے سی سنی ذکر کرے سی دیوبندی ذکر کرے سی اہل حدیثی ذکر کرے سی مہی ذکر بیٹھا کرے ہی ذکر کو تا نبی دا میلاد ہے یہ ذکر دنا تا نبی دا میلاد ہے اللہ اکبر اے او عظیم ذکر ہے
جہندہ وعدہ میرے پاک رب دی ذات کرنے نبیاں کرنے کی دے تو آکو نبوت دا پیا پوینا تاج میں بھیجینا پیا دنیا تے نبوت تو ہاڑی امت تو ہاڑی رسالت تو ہاڑی خلی صحیفے تو ہاڑے کتاباں تو ہاڑے غلام تو ہاڑے ممبر تو ہاڑے ذکر مصطفیٰ یہ کوئی عبادت سلینن توجہ ہوتا میں قرآن دی مہر چلا اللہ اکبر کبیرہ میرے پاک رب دی ذات فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میں صرف مضمون این آیت دا بالکل تلخیص خلاصہ بھی عرض کرنا یا رب دی پاک ذات نے نبیاں کنے وعدہ گدا نبوت تو ہاڈی ذکر مصطفیٰ دا جڑے ویلے اے آبنے سونا گدو ہاد مکھڑے والا علم نشرح دے سینے والا حامین دے کنڈل والا ما زاغل بسر دی حقہ والا ید اللہ دی حقہ والا لا اقسمو بہاد البلد دی چال والا اللہ دی ذات فرمائے کلمہ محمد دا پڑھائے ایمانی گھن روا ہے اللہ دی ذات فرمائے مدد بھی کرا ہے میں قربان جاما گویا آدم کنے گھن کئی عیسیٰ تک ہر نبی نے شر پاک نبی دا ذکر فرمائے انداز ہر کئی دا پڑھا جد الانبیاء امام 14,000 نبیان دا ابا اللہ دا پیغمبر رب دا خلیل بنا کے کعبہ بنا کے دیوارہ چڑھ کریں دعا کھڑا پندے اللہ سے قرآن دا حصہ بنائے یہی ذکر مصطفیٰ فرمایا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میرے پاک رب دی ذات فرمائے ابراہیم علیہ السلام دعا مگدن اللہ کعبہ میں منائے وسامن واسطے مصطفیٰ بھیج جڑا آوے تیرے کعبے کو رنگ لاوے علم بھی عطا فرماوے غیب دیا خبرہ نساوے انہاں کو مزکی کر دے پاک پر دے کر دے بے شک غالب حکمت والا تو ہے یہ اللہ دا پیغمبر ہے میں مقام تے رب دا قرآن سورۃ الصف 12-28 فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِي اسْمُهُ أحمد۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام میں دوجے الفاظ سے محبت تے عشق دے جملے ترجمہ کر کے آکھاں اللہ تا پیغمبر اپنی امت کو کٹھا کر کے محمد دا میلاد پڑھا دا تو سیندہ کھڑا میرے بعد رسول پیان دے میرے بعد رسول پیان دے سونا نا فرمانے آسمان تے احمد دے زمین تے محمد ہے
آسمان تے احمد دے زمین تے محمد دے اچھا اے بھی نبی دا اعجاز ہے نبی دا معجزہ ہے یہ نبی دی عظمت ہے نبی دی عزت ہے 571 سال سرکار علیہ السلام دی ولادت تو پہلے عیسیٰ علیہ السلام کو اللہ آسمان تے اٹھا گئے اتنا صدیاں پہلے یہ احمد و محمد دسن دے باوجود بھی کہیں فرد دا کہیں قبیلے دے بال دا نہ احمد دا نہ محمد سبحان اللہ حالانکہ پتہ ہی احمد بھی ایک نام ہے رسول آسی اندہ نا احمد بھی ہے اندہ نا محمد بھی ہے جب تک حضور دا نا احمد تے محمد رب نے حضور دی امت دے اندر معروف نہیں کرایا او تک دوجھا نہ کہیں دا محمد ہا نہ کہیں دا احمد ہا معلوم پہ تھیں دے جیڑا ختم نبوت دا تاج سارتے پا کے آئے او دا نا احمد بھی ہے او دا نا محمد بھی ہے سبحان اللہ جیڑا نبوت ختم نبوت دا تاج پا کے آئے او دا نا احمد بھی ہے او دا نا محمد بھی ہے اور یاد رکھنا پوری تاریخ اسلام دی اٹھا کے دیکھو جتنے نبی آئین نبی سردار ہوندن نبی غلام نہیں ہوندن بے شک نبی کڑیں خدا غلام میں کو نبی نہیں بننگا تے ایک کانا دجال نبوت دا اعلان کیتے قادیانی غلام احمد اڈو غلام اڈو احمد غلام نبی نہیں ہوندے بے شک نقطہ میرا سمجھ آئے ہوتے بولو غلام احمد غلام جنہیں ہوندے او نبی نہیں ہوندے میرے پاک نبی احمد دن میرے پاک نبی محمد دن غلام نبی نہیں ہوندے اور ہاں جڑا کہیں کو میرے نبی دے بعد نبی مننے وہی کافر اور منن والے نال اگر نرم گوشہ رکھے وہی کافر انہ دے نال حسن سلوک رکھے وہی کافر انہ دا انتظار اسلام دا ودا کرے وہی کافر میرے پاک نبی دے غلاموں یہ اسلام عظمت والا دین ہے عزت والا دین ہے وقار والا دین ہے اساں عظمت والے نبی دے غلام ہیں جدا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ وہ نبی دی زبان تے اعتبار کر کٹ کے مرمن نبی دی زبان کرے نہ ہٹیں اللہ دے نبی فرمائے انا خاتم النبی جین لا نبی بعدی میں آخری نبی ہوں میرے بعد کوئی نبی تھک گئے اللہ مل کے سبحان اللہ اور ایک بات بھائی ذہن چلے رات میرا خطابہ جہانیہ منڈی کے نام جہانیہ منڈی وہ تک سوال آ گیا ایک کہ عیسائی وہ آدھے میں کلمہ ہی پڑھ دا قرآن ہی پڑھ دا مسلمان نہیں میں تھینا کلمہ ہی پڑھ دا قرآن ہی پڑھ دا مسلمان نہیں میں تھینا میں کہتے مسلمان ہوں دا کون ہے اللہ تے کو سمجھ رہے جڑا کلمہ پڑھے وہ تو مسلمان ہے تو آدھے میں کلمہ ہی پڑھدا قرآن بھی پڑھنا چاہنا کلمہ ہی پڑھنا چاہنا مگر میں مسلمان نہیں میں تھینا میں کیول مسلمان میں کو تیری سمجھ نہیں آئی تیرا کیڑا اسلام ہو سی کلمہ محمد دا پڑھ سیں قرآن بھی اوہ پڑھ سیں جیرا محمد دے نازل تھے تیرا مذہب کیڑا ہو سی اسلام عظمت والا دین ہے سادہ عزت والا دین ہے اور یاد رکھنا اسلام سادے ظاہر تے لاگو تھیں دے ایمان باطن تے لاگو تھیں دے اللہ اکبر ذکر مصطفیٰ نبیان دی اللہ ڈیوٹی لائی میری بھی ڈیوٹی تواری ڈیوٹی ذکر نبی دا کر دیا رہنا ذکر نبی دا کر دیا رہنا جڑا نیندر دے سمندر کنے باہر آ گیا وہ پڑے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ہے بہانے رل مل بہنا چنگا
लगदा है दीन नबी दी इज्जत खातिर आल नबी दी इज्जत खातिर विच अखाड़े दे शेख जुनैद दा जान के ठहना शेख जुनैद दा जान के ठहना चंगा लगदा है जदा पर प्यार चाह क्या सुभान अल्लाह न करे अल्लाह तुहाडे हत्थे को पैरां को जुबान को अखां को सिमात को हर कम कने महफूज रखे जरा खुदा को पसंद नहीं आमीन आख बुलंद आवाज़ अक्सर ताई में होंदे माशाअल्लाह तुम्हारे इलाके दखे ना उसी साढ़े इलाके जले शादी होवे तो मतलब बाकायदा नचन वास्ते कंजर ते कंजरियां होने तुम्हारे पास दी गल नहीं मैं मुजफ्फरगढ़ दा पिया था करोड़ों रुपए बर्बाद करने वास्ते ये हाथ इस्तेमाल करना जले हाथ तेरे ई कम में इस्तेमाल थी सन क़यामत दे दिन तेरे खिलाफ गवाही दे सन जले उड़े ऊं कम दो टुर के वैसे तेरे पैर तेरे खिलाफ गवाही दे सन हाजी रमजान गरीब आदमी दे मिलाद ते टुर के आयो ना जले क़यामत दे दिन खुदा ने पूछा जेड़े हाथ उठेंदे बैठे हो टुर के आयो हाथी तेरे हक च गवाही दे सन पैर ही तेरे हक तज़ौक नाल बाए सोना कमी जिक्र नबी दा कर दिया रहना अल्लाह तेरी जिंदगी दराज करे सोनिया जिक्र नबी दा कर दिया रहना चंगा लगदा है ऐस बहाने रल मिल बैना चंगा लगदा है अल्लाहु अकबर कबीरा मस्जिद नबवी दे विच जाना नुकरे होके मैं जाना जाली पाक नू तकदियां रहना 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 चंगा लगदा है जिक्र नबी दा कर दिया रहना मैं अर्ज कर रहा हूं सोनियो मिलाद च इख्तिलाफ है अल्फाज हैं बाकी कोई बात नहीं मगर जिक्र च कोई इख्तिलाफ नहीं नबी दा जिक्र हर वेले इबादत है सुबह इबादत शाम इबादत हर वेले बंदे मैं कहने पूछा फारी साहब अगर तुसा नबी दा मिलाद साको बुखारी च लिखाओ चाहता असा मने सो बुखारी शरीफ च लिखाओ असा मने सो टाइम हर रात दा 10 कितना रात दे 10 बजे मैं कि अगर मैं नबी दा मिलाद बुखारी तो दिखा देवा तो वल मने से आके मने से अच्छा मैं कि तू बुखारी विच ए दिखा सकदे रात दे 10 बजे नबी दे कई सहाबी नबी कने दीन दा मसला पूछाओ बहुत खूब है बहुत खूब है कारी साहब क्या बात है रात दे 10 बजे क्यों मले घड़ी कने मैं के हाथ दा पई कने बिदत नहीं मेरे हानु मले अच्छा हुन जड़े 12:30 नहीं थी वने ते पहले अजान शुरू कर लेना जागदे बैठे वो घड़ी दा टाइम पढ़ाई करने इतने बजे हर मस्जिद च खड़ी है इतने बजे अजान थी इतने बजे जमात थी इतने बजे अजान इतने बजे जमात इतने बजे सूरज उभरता पे इतने बजे लांदा पे इतने टाइम के बाद इशराक पड़ी सी ये सारा बात हर मस्जिद च लिखा खड़े मैं पूछना चाहता है जेड़ा घड़ियां बणिया खड़े ते कोई बिदत नजर नहीं है अच्छा एक जुमला भी है आखा जे तुसा सुनो तो वाला लेना वरना मैं तो वैसे थका हुआ बंदा मुसाफिर आदमी है
کل رات میں ضلع ساہیوال کنی 15 کلومیٹر قادر آباد اگاں پڑھنے یہ 100 میل میرے سفر دیکھو کل دن دا سویرے حافظ منیر صاحب کنے 11 بجے پڑھنے ولا صبح کلخانی بھی پڑھنی ہے نال دولے دین پر ولا ظہر تو پہلے یا بعد فوراً ولا کرم والی جلسہ پڑھنے سے چوتھا جلسہ ساہیوال تو سا ڈھیر تھکے ہوئے نہیں بیانے دے سبحان اللہ ذوق نہ کو سبحان اللہ ماشاءاللہ حاجی صاحب حضور دے نام دا بڑا سونا لنگر پکائے وہ تمہارے سارے واسطے ہے انشاءاللہ وہی مل کے کھاونے ایک میں جملہ سمجھاونا چاہنا اور وہی دین دے حوالے نال ماشاءاللہ نوجوان بیٹھے ہو میں کو لگ دے سارے تعلیم یافتہ ہو میرے پاک نبی دا ایک مدرسہ ہے مدرسے دا نام کیا ہے صفہ مدرسے دا نام کیا ہے صفہ صفہ دا معنی کیا ہے چبوترا یا چھپر ایک وہ اپنی زبان آدھے ہیں چبوترا یا چھپر بیاک وقت 70 صحابہ یہ کنے وادی ویندے ہیں اون چبوترے چھپر تلے راندیاں نبی دا دین نبی کنے سکھ دیا اے نبی دے مدرسے دا نا انہیں کو آدھیں اصحاب صفہ اصحاب صفہ میں تو آپ کو ایک درس پہ آنے اندر ایسا نقطہ پیش کر رہی ہیں سن سو تو کلیجے ٹھرسن مسئلہ پکا ہے یہ سوال یاد رکھا ہے جیڑا مولوی تو آپ کو آکے جیڑا مسلک والا آکے جنبی دا میلاد بدت ہے وہ کہنے بجائے تیرا مدرسہ ہے وقسی ہاں مدرسہ ہے مدہ نام کیا ہے کوئی اکسی مدہ نام انوار القرآن کوئی اکسی انوار العلوم کوئی اکسی انوار العلوم کوئی اکسی قاسم العلوم کوئی اکسی خیر المدارس کوئی اکسی جامعہ صدیقیہ کوئی اکسی جامعہ عمر فاروق کوئی اکسی جامعہ عثمان عبداللہ ابن مسعود یہ یکنا بدت نہیں سمجھا تو سمجھا نبی دے مدرسے دنا ہا انوار القرآن نبی دے مدرسے دنا صفہ تیرے ادارے دا نا جڑا نا تیرا نا ہی بدعت ہے تو محمد دے میلاد تے فتوی لیتا ہے تیرے مدرسے دا نام بدعت ہے اور میں پوچھنا چاہتا اوہا چھپر چبوترا میں پوچھنا چاہتا تائیں کروڑا روپے اپنی قوم کنے مدرسے واسطے چمڑے کھلا جناب والا اے عشر زکاة ہر سے کٹھی کر کے کروڑا روپے دے بلڈنگ محلات کھڑے کر دیتے نہیں تلے مدرسہ اتے مورچے اتے مدرسہ تلے مورچے میں پوچھنا چاہتا اے دینا کروڑا روپے ادارے تے خرچ کرنا اے بدعت نہیں چھپر بڑا محمد دین پہنچاتا بس میں آخر لفظ پہ آتا سنجان واسطے نبی دا میلاد ہے عبادت ہے حتبت کے پہ آتا خدا واسطے نبی دا میلاد تے فتوے نہ لائے کر اچھا یہ دساؤں ہاں جڑی سواری تے میں چڑھ کے آیا تو سن چڑھ کے آیا سو موٹر سائیکلوں تے کاراں تے یہ نبی پاک سوار تھا یا مولوی صاحب کو آساں سیرت النبی دا جلسہ پڑھاؤں تو اسے شریف کے نہ تشریف کہنا ہو لیکن تساں کار تے نہ آئے تساں گڈھاں تے سوار تھی ہے بھائی گدے دے سوار تھی من نبی دی سنی بولو تو سیار ایک گدے دی سواری نبی سوار تھا نبی دی سنت ہے گھوڑے دی سواری نبی دی سنت ہے اٹھ دی سواری نبی دی سنت ہے اگر ساکو سیرت محمد دردار سرین دیں ملاد کنے رکیں دیں دورتوں سے کنے سوار تھی کھوتے دے دین پر جلسہ پڑھ لگوے جی پتا چوکھیا انہوں دے وقت لگ دے تگویتا نبی دے ملاد دے فتوے نہ درادن قرآن ہاتھ چاہ کریں کھڑا رکیں دیں میں قرآن چاہ کے کھڑا ہدا نبی دا ملاد بدعت جائز کرنی بدبختہ ایمان بچا نبی دا ملاد عبادت ہے نبی نہ ہوں دے وہ شرابہ تو بدعت ہے زمانہ مصطفیٰ میں تو کہنا ہمیں تو ہون جن میں تو ہی بدعت تیرے مدرسے بدعت تیرے نام بدعت تیری شرابہ ذات بدعت تو نبی دے ملاد دے فتوے لیں دے میرا تائی ہو تیرے واسطے اعلان ہے مان میری سلاموں من جے رب دی رضا چاہدے میلاد منا دنیا دیاں غمیاں تو جے ہونا رہا چاہدے میلاد منا میلاد نبی سیدہ اللہ
نبیاں دا خود باز سنایا ہے قانون خدا بندی کرنا دے ادا چاہ میں میلاد منا جی میں برکات میلاد سناما شروع کر دما ساری رات لگے توڑے علاقے کے اندر توڑے قرب دور دی گل نہ کرنے گا تصدیق چا کرو نال قرب حمزے علی دور ہے توڑے قریب ہے ملک کامل نواز کانجو بھی آن دے وکاللہ ایک دھی دیتی ایک پتر ایک در بیٹے دنا حسنین نواز ہے اس فقیر کو 10 محرم الحرام ہے آج کنے تقریباً 15 16 17 سال پہلے دی گل ہے بچے جوان ہو گئے انہاں کہا 42 مربع دا ذمہ نہ دھی ہے نہ پتر ہے 42 مربع میں نہ بیٹی ہے نہ بیٹا ہے رو پہ کھجو آسمان ہے میرے مرن دے بعد کون کھاس یہ کون مالک بنسن آج کاری صاحبہ 10 محرم الحرام ہے دعائی منگ چاہ میں نبی دے میلاد دی منت کیا منے دا اگلے مہینہ میلاد داندہ پہ میلاد دی رکھ چاہ میلاد دی پڑھ چاہ دعائی منگ چاہ اللہ میں کو پتر عطا فرما دے کائنات گواہ ہے علاقہ گواہ ہے 10 محرم اور سویرے تقریر کرنے پہلے میں دعا منگیے توارے جیاں نیک بندہ بیٹھا ہوا آمین جا کیے توارے جیاں سونے چہرے والا سونی زبان والا سونیاں نگامہ والا سونے الفاظ بولن والا بندہ بیٹھا ہا میرے جے حقیر بندے دعا چا منگیے وہ آمین آکھیے آمن والا وہ محرمہ سفر گزرے ربیع الاول دی 11 میں کہ ہر سال نبی دا میلاد ہو سی کہ ہر سال منے سا صرف اوملے تک نا آج بچے جوان ہو گئے ہر سال 11 دا میلاد منیدہ پائے کہ 10 محرم دا جلسہ ہی کرے سا ذکر اہل بیت بھی ہو سی اوہی تھیدہ پائے اللہ دی ذات نے ایک انہیں ربیع الاول میلاد منائے دوجے میلاد کنے پہلے اللہ بیٹا عطا فرمائے اللہ ان دے بعد والا بیٹی عطا فرمائے میں ان دے خروس تا تو کیا دساواں میرے نالو پیار کتنا رکھدا ہو سی حضور دے میلاد دا صدقہ اللہ ان دے گھر کو آباد کیتے اللہ ان دا نام روشن کیتے نبی دے میلاد میں بڑا برکات ہیں جدن بھی اوکھا تھی میں کوئی مشکل پیش آوی مگر مشکل او جتا شریعت مصطفیٰ تے کوئی اجازت رہے حقدار تو ہمیں نبی دا میلاد منانے ممبر تے بیٹھا ہوتا مشکل حل بھی ویسی خدا تیرے سارے معاملات حل فرمے سی اللہ میری حاضری قبول کرے